من راغلی ما کراچی کمپیوٹر زواله تا دل بھائی ہم سارا دے دل بھائی السلام علیکم دل بھائی سنگ ہے شکریہ الحمدللہ جی ویور سے لگو ہے تا سر کم کارڈ اویلیبل جو پرائس اپ ڈیٹ دمو سر عثمان راغلی رے سٹاک راغلی رے آر ایکس 580 بنا ما مان رے 8 جی بی کارڈ دے گلا 580 580 8 جی بی دے اور 256 بٹ کے دے دا جی دے پرائس ما دے دا منگل تک ہول سیل باندې خرصو 32000 روپے کی جی خواجے مانے دغه کی گیا مائننگ مائننگ کم دا استعمال شیوی مائننگ ہم بھی کی گی اور گیمز دا پارم دا استعمال ہی گی اور بیادی ہیں لکھا کرتی دی ٹمپریچر بلکل نارمل دے لکھا دا مون چکڑی بھی کنا خطا اس چکڑی دا پا گیمز کی 58 اور 60 ٹمپریچر دے تالا در کئی خجی خا خا صحیح شو اور بیادہ سے لگو دین اللہ خکار چیوی بیادہ خکار راغ لے رہے جی ٹی ایک 1660 پنامہ مان دے رہے دا 6 جی بی کی رازی اور 192 بٹ کی رازی اور دا کم انویڈیا دا انویڈیا کی دے ہاں جی ہاں دے سرپرائز دا بدرتا ملاوی کی 38000 روپے 38000 کے صحیح لے دی صحیح اور دا سی بیاد دا کارڈ نرا راغلی دی دادی آر ایکس 480 پہ نام مانو 480 ہاں دام 8 جی بی 256 بٹ کارڈ دے دا بدرتا ملاوی کی 25000 روپے 25000 جی ہاں جی ہاں اس دا سی اصل کی دی کی دا چکم دا وینڈر دے کنا دا وینڈر گران دے دا بٹول پی جنی دا سی فائر کے راضی نائٹرو پلس دا سپیشل ایڈیشن کے راضی او دا ہم 480 دے نو دا ایکس ایف ایکس کے راضی دا لگ دا دنا کمزور دے سپیکس کے لگ کم دے نو دا ارزان زکر خدا کم چی دا 9th 8th والے سٹوڈنٹ ہیں نا غی دا کا بجٹ 5000-6000 پورے کٹ دا سرا سے ورک آؤٹ کٹ بھی دا سر ہاں دا سی نشتا دے اغا سٹاکر آروان دے بیا بدل لزداد دا کارڈ در کوما خجی ہاں آر ایکس 560 پا ناما ماندے رے نا سوری جی ٹی ایکس 560 پا ناما ماندے رے دا 2G 1GB اور 256 بٹ کے رازی آو دا 25000 روپے ماندے رازی دا کارڈ آو بدے مانے جی ٹی اے 5 جی ٹی اے 5 پی چلی آو خجی ہاں صحیح شو آو دا خد جی کم دا کارڈو نے دی دا لو پروفائل کارڈو نے دی لکہ صرف ڈسپلے دا پا لکہ 1GB 64 بٹ کی کارڈ بھی دا تقریبا 1400-1500 پورے خرسی خاجی خا او دا دا کارڈو نے چاہیے دا کارڈو نے راغلی دی رالا گھٹ کارڈو نے دی او دا RTX 3050 دے او دا بدر تا ملاوی گی پا 62000 روپے کی او 3060 ٹی آئی را سر اپروت تے دا بدر تا پا 95 کی ملاوی گی خاجی خا صحیح شو جی دا کارڈ خا کارڈ دے لکہ ٹرپل فینز والا دی بلکل برینڈ نیو کارڈ دے لکہ دا استعمال شوی دو ننے دے بسر اب بسو کام دے دا بلکل برینڈ نیو کارڈ دے دا سمارا سمارا گیگا بائٹ کے راجی دا جی ون سیریز کے راجی دا سو جی بی او بیٹ سمرے گا دا وی 8 جی بی کارڈ راجی دا 8 جی بی کارڈ 3050 راجی کا نا 3050 کارڈ آر ٹی ایکس کے لئے مشہور برانڈ میں دا دے سپرہ دا وہ 62000 کے در ملائی 62000 دے نے علاوہ چھ کم دا پروسیسر وی ریمو نے دام تا سر ویلی پروسیسر زمشتا ریم زمشتا پروسیسر دا لاندی پراتی دی را سر چھ کم پروسیسر تا سو گواڑی را سر شتا ہر یو i7 کے لیے ٹیسٹ تا سر کم یودی i7 کے شترا سر 11 جنریشن 10 جنریشن ملائی کی بدل 11 اور 10 سپرہ دے 10 جنریشن تقریبا 55 پورے دے 11 جنریشن کو نوے راضی 11 700K ہاں تقریبا 86 راس ملائی گی در تک ہاں جی ہاں رائزن پروسیسر جی دی رائزن سٹاک لانے لے رہا ہاں ہاں صحیح دی ہاں دے نئے دا کارٹ چی کم دے سر جی دا کولرز دی دا واٹر کولرز دی واٹر کولرز دی دا برارتے ملائی گی پا 5000 روپے کی دانا 5000 دا سکے کارتے دا هم دا پروسیسر دا پاسه لگی دلی دا ریڈیئیٹر راځي ها ها غي دا خود کوالټي بانکې نه پاره صحیح هو او دې نه یو دا بورډونه آر ایکس دا آر ایکس کوانټیټي را سره ښه کافی پرته ده ها جی چې څومره دا چا پکاري کنه او دا وتا څنګه په هول سیل ریټ ورکوي په هول سیل باندې به ورکو او 32000 روپیا کې دا چا چې پکاري نو ډیلیوري مونږ کوو بیا آل اوور پاکستان آل اوور پاکستان صحیح هو اوس دا دې ورتا سو کتل ڈیلیوری چارجز بتینا ناخلو او ورلی گو بے ورلی بس چھے ایڈریس وغیرہ مونگ رولی گی عدل بھائی تا سلا کانٹیکٹ شیئر کے او زمون کراچی کمپیوٹر پناما مانی دکان دے او 0312-710-710-2 او یو 0312-244-8484 پناما مانی خجی خواب بس ویورز کو دینے رہا ہوں فتا ہوسا کوئسٹین ہی سم پاکاری
دا اے ٹو زیڈ پیور شاپ تے دا گیمنگ دا پارا او دے سارا سارا دا ار یو شیز دلتا اویلیبل دے اے ٹو زیڈ دا گیمنگ اس سمرم سامان دی ایس ایس ڈی دا دی اویلیبل دی اوریجنل انٹل والے شو انٹل والے دی سمرم دی دا او دل تک دا ریمونا اے ٹو زیڈ ار یو شیز بتاو اس تا ملاوی گی دا کابل دے اصلو ضرورت نشتا دی کو تا سو دے جان لرم یا تا اس تا ملاوی گی تا اس تا ہوم ڈیلیوریم کی او کوستا سم مسئلے تا سو خیر اول سر گائیڈنس زفارم تا سو من سر معلومات کو او عادل بھائی سر خپل تا سر کانٹیکٹ ہم شیئر کو او تا سو کوئسچن تا سو مان کمنٹ سیکشن کی کولی شی تھینک یو فار واچنگ دس ویڈیو والسلام